کرغزستان دے صدر دو روزہ دورے اتے اسلام آباد اپڑ گئے۔ صدر مملکت تے وزیر اعظم نے کرغزستان دے صدر دا استقبال کیتا۔ کرغزستان دے صدر وزیر اعظم شہباز شریف دی دعوت اتے پاکستان اپڑے۔ کرغزستان دے صدر دے نال وزرا، سرکاری عہدیداران تے کاروباری وفد وی موجود۔ کراچی وچ 3 سالہ بچے دے مین ہول وچ ڈگن دا واقعہ، بی are T تے نجی سٹور انتظامیہ ذمہ دار قرار۔ کراچی میٹروپولیٹن کارپوریشن نے تحقیقاتی رپورٹ تیار کر لئی۔ سیکرٹری محکمہ بلدیات نوں ارسال۔ واقعے اتے وزیر اعلیٰ ہاؤس وچ اہم اجلاس اج طلب۔ مراد علی شاہ اجلاس دی صدارت کرنگے۔ مین ہول وچ ڈگن نال 3 سالہ بچے دی موت دا واقعہ، میئر کراچی تے دیگر دے خلاف اندراج مقدمہ دی درخواست تے سماعت۔ کراچی دے مقامی عدالت نے پولیس نوں نوٹس جاری کر دتا۔ ہور سماعت 11 دسمبر تک ملتوی۔ قومی ٹیرف پالیسی نال صنعتی پیداوار تے برآمدات ودھان دا فیصلہ۔ وزیر اعظم شہباز شریف دی زیر صدارت تجارتی شعبے توں متعلق جائزہ اجلاس۔ کسٹم ڈیوٹی تے تجارتی شعبے وچ اصلاحات اتے قائم ذیلی گروپ دی سفارشات اتے غور۔ ذیلی ورکنگ گروپ نے کسٹمز تے ٹیکس وصولی نال متعلق مسائل توں آگاہ کیتا، اپنی سفارشات پیش کیتیاں۔ وزیر اعظم شہباز شریف دا سفارشات دا خیر مقدم۔ وفاق صحت تے تعلیم وی صوبیاں کولوں واپس لینا چاہندا ہے، چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو دا خطاب۔ ناانصافی ہووے گی، ادارے کھوئے نہیں جاندے ورنہ بیک لیش ہووے گا۔ وفاقی حکومت نے میرا NICVD وی لین دی کوشش کیتی۔ دنیا بھر وچ مہنگا ترین علاج، ایتھے مفت علاج کرانے آں۔ KP وچ ہیلتھ کارڈ وچ اک لمٹ دے تحت علاج ہو سکدا ہے۔ پیپلز پارٹی ڈاکٹر ادیب رضوی دے نال رل کے سرگودھے تے رحیم یار خان وچ SIUT بنائے گی۔ پنجاب حکومت نے بسنت منان دی اجازت دے دتی۔ بسنت منان دی مشروط اجازت دا آرڈیننس جاری۔ پتنگ سازی تے فروخت کرن لئی رجسٹریشن کرانا لازمی قرار۔ محکمہ داخلہ پنجاب نے بسنت توں متعلق سفارشات تیار کر لئیاں۔ سینئر وزیر پنجاب مریم اورنگزیب دا آکھنا ہے، بسنت دے معاملے اتے سٹیک ہولڈرز نال گل کر کے قانون بنا لیا ہے۔ اسی چاہنے ہاں ملک وچ آئین و قانون دی حکمرانی ہووے، سارے ادارے مضبوط ہون۔ اسد قیصر دی اپوزیشن اتحاد دے رہنماواں نال نیوز کانفرنس۔ آکھیا، افغان جنگ دی وجہ نال KP دی معیشت نوں نقصان پہنچیا۔ خیبر پختونخوا دا NFC وچ جو شیئر ہے، اوہ دتا جاوے۔ محمد زبیر نے آکھیا، 4 مہینے دی رپورٹ آئی ہے کہ ایکسپورٹ تھلے ڈگ گئی ہے، تجارتی خسارہ 37% ودھ گیا۔ سینیٹر فیصل واوڈا دا آکھنا ہے، آئین تے قانون دے مطابق فیملی نوں ملاقات دی اجازت حال احوال لئی ہے۔ فیملی دی ملاقاتاں وی سیاسی پیغام اتے مشتمل ہو رہیاں نیں، ہن توں اوہ وی بند کر دتیاں جان گیاں۔ وکیل نوں کیس توں متعلق ملن دی اجازت ہے۔ وکیلاں نے کیس دے علاوہ کوئی سیاسی پیغام دتا تاں اوہ وی بند کر دتا جاوے گا۔ وزیر اعلیٰ پنجاب دا غیر قانونی مقیم افغاناں دے خلاف آپریشن مسلسل جاری رکھن دا حکم، حساس ایریا وچ مسلسل کومبنگ آپریشن جاری رکھن دی ہدایت۔ مریم نواز دی زیر صدارت امن و امان دے حوالے نال اہم اجلاس، سرکاری املاک نوں نقصان پہنچان اتے سخت کارروائی لئی قانون سازی دا فیصلہ۔ فورتھ شیڈول جرائم پیشہ افراد دی ڈیجیٹل نگرانی لئی ضروری اقدامات دی ہدایت۔ تے سینئر وزیر پنجاب مریم اورنگزیب دا آکھنا ہے، 1.5 سال وچ پنجاب حکومت نے نمایاں کم کیتے۔ ستھرا پنجاب دنیا دا سب توں وڈا پروگرام ہے۔ ویلا مک جاندا ہے، لیکن مریم نواز دے منصوبیاں دی تفصیل نہیں مکدی۔ لائسنس دے بغیر گڈی چلانا پوری دنیا وچ جرم ہے۔ پنجاب وچ اینٹی نارکوٹکس فورس بنائی ہے۔ منشیات فروشاں دے خلاف کریک ڈاؤن which zero tolerance ہووے گی۔